فرمایا الذین یذکرون اللہ قیاما وقعودا وعلی جنوبہم ویتفکرون فی خلق السماوات والارض والذین یبیتون لربهم سجدا وقیاما وکانوا قلیلا من اللیل ما یهجعون وبالاسحار هم يستغفرون واذكر اسم ربك وتبتل إليه تبتيلا سبحان اللہ نعرہ رسالت نعرہ رسالت میرے بابا جی تاجدار چونہ شریفے دا ترجمہ انج فرما دے سنا فرما دے ہوتے سن لگی والیاں دی اکھ نہیں لگ دی لگی والیاں دی اکھ نہیں لگ دی اے رفیق تو تارے گندا رو پردیس جنہ دے ماہی گئے ہو کرما مارے نہیں سوندے تے جس گھر دا مالک گھر نہ ہوئے اس گھر دے سارے نہیں سوندے جنہاں دی اکھ ماہی نہ لگ جائے پھر اونا دی اکھ نہیں لگ دی عشق میں خواب کا خیال کسے نہ لگی آنکھ جب سے آنکھ لگی کہ عارفان دے سلطان حضرت سخی سلطان باہو نے دا بڑا مٹھا جا ترجمہ فرمایا لے چلا پیرے باہو دے دربار ہوتے نہیں تسی بولے سبحان اللہ سیانے کہتے نے جیدہ کھائیے او دا جنہی امین نے دسیا نا پترہ میں تنو ساری زندگی پالے مصطفیٰ دے لنگر دے سو سنی ماں دا پتر بولے سبحان اللہ لنگر دے چورے والے بابے دا تسا کھا لیا حلال کرو تو اچھا بولو سبحان اللہ عارفان دے سلطان نے فرمایا راتی رتی الليل ونصفه وثلثه وطائفة من الذين معك ترجمہ اے بندار کہ راتی رتی ننید نیا آوے دن بات حیرانی گلے عارف جانے کی جانے نفسانی ہوں کر عبادت کچھ حاصل تھی بھی یا ایوہ الناس عبدوا ربکم الذی خلقکم والذین من قبلکم لعلکم تتقون سبحان اللہ کر عبادت کچھ حاصل تھی تیری ضائع گئی ہے جوانی ہوں میں قربان تناوتی باہوں جنہ ملیا پیر چراہی من لا يقوم اللیل لیس من الصالحین الکاملین جڑا راتوں میں قیام نہ کرے او کدے بھی مرتبہ ولایت تے نہیں پہنچ سکدا یہ تو ہوگی آیت دی گل ہن میں تانوں دساں تسی کیڑے بابے دے بوئے تے آئے ہو سبحان اللہ جڑا سبحان اللہ نہیں نہ بولتا او نال دا بندہ نو پوچھے کہ تو لنگر بابے دا کھادا کہ نہیں کھادا روح نہیں مارنا بھائی
میں اجے شروع ہویا مینوں بابا جی دا لحاظ ہے ورنہ یقین کرو مینوں بابیاں نے بڑی سونی جا سکھائی ہے سبحان اللہ کرام سبحان اللہ میں نسلی غلام چوہے والیاں دا ہاتھ چوکے اپنا بھی تے نال دے دا بھی بولو سبحان اللہ پیر صاحب کی بلا تشریف فرمانے تے نال جڑے سیدزادے تشریف فرمانے بغداد شریف تو انہاں نو عربی آوندی ہے پر تساں جو کہ عربی تے نہیں بول سکدے تے ہاتھ چوکے بلا دسو ہاں کہ اسی مصطفیٰ دے غلام تے کمی بیٹھے ہوئے ہاں سبحان اللہ عصر دی نماز دا ویلا عصر دی نماز دا ویلا تے آ علی پور سیدہ دی وادی حضرت پیر جماعت علی شاہ صاحب رحمت اللہ علیہ اپنی امی نو کہہ لگے امی جی اجازت ہوئے تے چورا شریف پیروں نو ملاؤں سبحان سیدزادی روٹیاں پہ پکا دے سے اماں جی کہنے لگے شاہ جی روٹی کھا کے ہی آجا جے عرض کی تھی اماں جی سفر بڑا دراڈا ہے تے میں چورا شریف پہنچنا ہے تے اجازت ہوئے تے کدھر راج نہ کھا لواں ماں نے اجازت دیتی تے ٹورے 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 تو چورا شریف چلے گئے ہن میں گل نہ کرا میرا گزارا نہیں ہونا انہاں دے جان دا انداز ہوندا سی کہ جدو آپ نے علی پور سیدہ تو چلنا تے مریدہ نو فرمانا کہ خالی بوریاں تے توڑے لے جاؤ توڑے چورا شریف بوریاں لے کے جایا جے پوچھنا حضور وجہ کی یہ فرما چورا شریف جا کے دساں گا چورا شریف جدو پہنچنا تے لنگر کھا لینا پیر جماعت علی شاہ نے فرمانا میرے مریدوں آ جڑے چورے دے لنگر دے چورے چورے دے لنگر دے چورے نے اے اپنیاں بوریاں چ بھر لو مریداں نے چورے بھر لینے ایک دن بابا جی سرکار نے دیکھ لیا فرمان لگے جماعت علی کی پیا کرنا ہے اج کی دی بابا جی میں چورے دے چورے علی پر لے جانا اوتھے جدوں عرس کراواں اپنے لنگر وچ چورے دے چورے منا لینا میرا لنگر کدے گھٹیا ہی نہیں بابا جی نے سینے لگا کے فرمایا جماعت علی شاہ تو دنیا دار فقیر دا نوکر نہیں چورے والے دے فقیر دا نوکر ہے تو فقیر محمد دا نوکر ہے فرمایا جاؤ چورے دے چورے کھاندا رہی جیڑا تیرے بھوکے آوے گا اودی بھوک بھی مک جائے گی دکھ بھی مک جائے بیٹھ جاؤ تشریف رکھو بیٹھ جاؤ جنہوں سمجھ آئیے بولے والا سبحان اللہ سبحان اللہ تھوڑا اور زور لگا کے بولو ارشاد فرمایا چورے دے چورے کھاندا رہی تو پھر دنیا تیرے بوہے تے آوے گی نا فقیر محمد دا نوکر ہے فرمایا تیرے بوہے تے اون والے دے دکھ تے بھوک مک دی رہے گی پر شرط ہے چورے دے چورے کھاندا رہی چورے دے چورے کھاندا رہی شرط ہے ہن ماں کو اجازت لئی تے امی جی میں ذرا پیراں نو نہ ملاواں جڑیاں چنگیاں ماواں پھر پیراں کول بھیج دیاں سبحان اللہ پیراں کول بھیج دیاں سن اس پینڈے پہ گیا وقت درکار ہے بس چورا شریف چلے گئے ہن جنہاں تے چورا جی دی زیارت کیتی ہے بلکہ سارے کیتی ہے تے چورا شریف دے باہر تانوں پتہ نا پانی دا نالا ہے او جنوں کسی آکھدے نے او کسی او بابے چورے والے دی اج بھی کرامت بابے نے پتھر نو اے اشارہ کیتا تے پانی تے اج بھی وہ کسی جاری ہے اجے پیر جماعت علی شاہ صاحب کسی تے پہنچے تے ادھروں حضور بابا جی تاجدار چورا شریف بھی آگے سبحان اللہ شریف لے کے آگے مرید نے جب مرشد دی زیارت کی تھی نا کہ بابا جی دے قدم بوسی کی تھی دست بوسی کی تھی بابا جی حضور فرمان لگے جماعت علی بھوک لگی کی دی لجپال بھوک تے بڑی لگی ہے بابا جی نے فرمایا لے بغل وچ دو گرم روٹیاں کھڈ کے پھڑا دتیاں پیر جماعت علی شاہ فرما دین نالے میں روٹی کھائی جاواں کسی دا پانی پیوی جاواں نالے خیال آیا ایتھے چولہا کوئی نہیں تندور کوئی نہیں تے بابا جی گرم روٹیاں کتھوں لے آئے بابا جی فرمان لگے جماعت علی کی پیا سوچنا ہے اد کی دی لجپالا سوچنا گرم روٹیاں کتھوں آ گئیاں فرمایا چپ کر کے کھائی جاؤ جیڑیاں ماں دیاں پک دیاں
واسی میں صاحب بس سبحان اللہ آئی دسنا سی اے یاد رکھو تسی کیڑے بابے دے کھول آئے ہو میری ساری تقریر ایک پاسے تے میرا آ جملہ ایک پاسے تسی انہاں بابیاں کھول آئے ہو جنہاں دیا کوڑیاں نو پٹھے پان والے جماعت علی شاہ بن جاتے جنہوں لذت آئی وہ بولے سبحان اللہ ہن اے نہ کوئی سمجھ آوے کہ اسی صاحب نے خورے ایویں جملہ بول دیتا میں گل سنائی دے وہاں چورا شریف دی گلی حضور بابا جی تشریف لکھے آ رہے تھے ادھر نا حضرت پیر جماعت علی شاہ سے محدث علی پوری رحمت اللہ علیہ تشریف لکھے آ رہے ہاتھ میں نا گھوڑی دی باغ پکڑی کسی تو غسل کرا کے لے کے آئے گھوڑی نو گھوڑی او جدھر تے بابا جی سرکار سفر فرما دے سا جو تقریر تے ایتھے مک گئی تسرے عارفان چورا شریف والے میں نے سچی دسو جڑے بابے دی گھوڑی نو غسل جماعت علی شاہ کراوے बाजी सरकार वे के फरमान लगे जमात अली की छुआया अर्ज दी लजपाला मैं थोड़ी घोड़ी नु गुसल करा के ले आया बाबा जी फरमान लगे वहां जमात अली शाह घोड़ी ते बड़ी सोहनी ना भाई फिर जमात अली शाह कहन लगे लजपाला मैनू घोड़े ना मानदा बल्ली बड़ा है बाबा जी फरमान लगे इधर आओ मेरे सीने लगा के इको ही निगाह की थी वलायत दिया सारियां मंजिलां तय करा के फरमान लगे तैनू घोड़े ना मानदा बल्ले मानो बली बनाउन दा سبحان اللہ اچھا بولیا جو سبحان اللہ میں ہاتھ پتہ کیوں کھڑے کروا رہے ہیں ایک تے زندہ بدے کی نشانی ہوندی ہے کہ جڑا ہاتھ کھڑا کر لو ہے کہ دوسرا اللہ نے سورہ یاسین نے فرمایا کہ الیوم نختم علی افواہہم وتکلمنا ایدیہم اللہ فرماتا قیامت نو زبانہ بند ہو جان دیاں ہاتھ بولن گے اور جنہ ہاتھ دیتا نا بابیاں دے ہاتھ وہ ہاتھ چوکے بولو پتہ کیوں قیامت نے جدو اللہ ہاتھ نو پوچھے بندہ تیرے نال کی کردا سی تے ہاتھ آکھے یا اللہ معاف کر دے جو بھی کردا سی ہن جدو چورے والیاں دا نام ہوندا سی نا میں اونچا ہو کے سبحان اللہ کہتا ہاتھ اپنا تے نہ دیتا چوکے بولو سبحان اللہ میں دیکھ کر بڑیا کرنا بنن چنن تلا شانی خدائی پیر چم دیئے بنن چنن تلا شانی خدائی پیر چم دیئے میں پہلے وضاحت کر دے میں پڑھیا کیے میں پڑھیا بنن چنن تے لاسانی خدائی پیر چم دیئے ایک چنن کی ہے تے لاسانی کی ہے تے بناتا کون ہے بابا جی سرکار دی بارگاہ چ حضرت شیخ نتھیال حضرت خواجہ ہادی نامدار نتھیال شریف دا تاجدار اپنے ہاتھ جنا ایک نوجوان دا ہاتھ پھڑیا تے پکڑ کے تے بابا جی دی بارگاہ چ کہہ لگے حضور میں تواڈے کول نا ایک باز لے کے آیا میں تواڈے کول ایک شہباز لے کے آیا آپ نے فرمایا دا نا کی حضور اے دا نا ہے چنن شاہ اے آلو مہار دے رہن والا ہے آلو مہار دے رہن والا ہے دا نا چنن شاہ ہے بابا جی ویکھ کے فرمان لگے ہے تے واقعی شہباز ہی ہے انہوں ایتھے چھڑ جاؤ
آپ نے فرمایا چلو شاہ جی چنن شاہ جی اج تو بعد تسی نا چورے والے دے چورے لوگوں نو کھوایا کرو لنگر دے ڈیوٹی لگ گئی لنگر دے ڈیوٹی ہن میں تانوں دساں جڑے چورے والے دے صرف لنگر پکان دے تے کھواندے نے انہاں دا مقام کی ہے 12 سال حضرت پیر چنن شاہ عالم ہاروی رحمت اللہ علیہ نے لنگر دی ڈیوٹی کی تھی 12 سال آج تے 2 گھڑیاں پیروں نے ملاقات نہ ہوئے تے لوگ کہندے نے فون کرو پیر جی میں جلدی جانا ملاقات کرو اور کھٹیاں کھٹ کے کھٹن والے اور جنہاں نے ادب کیتے بابیاں دے میں اپنے صحیح لجپالا دی بارگاہ چ بیٹھا ایک دن میرے حضور شیخ کامل میری جان تے میرے ایمان تے میری ہر چیز دنیا قبر و حشر اندر مالک اور نگہبان حضور پیر سید محمد کبیر علی شاہ صاحب رحمت اللہ علیہ یوسف المشاہد میرے آقا مولا آپ فرمان لگے میں اپنے بچپن چ ویکھیا حضرت پیر علی حسین شاہ صاحب رحمت اللہ علیہ نے چورا شریف دی گلی چ پھر دیاں تے میں بچپن چ پوچھا ماں کہ شاہ جی کدوں آئے تے کہنے لگے 13 دن ہو گئے نے چورا شریف آیا اجے بابا جی نال ملاقات نہیں ہوئی 13 دن ہو گئے نے آیا اجے ملاقات نہیں ہوئی اور کالے نہیں سن پہندے کہ آئیے تے پیر خانے بعد جلدی جلدی تو نہیں کھٹیاں کھٹ کے کھٹن والے 12 سال لنگر کھوایا پیر چنن شاہ عالم ہاروی نے ایک دن بابا جی حضور نے دیکھا تے پیر چنن شاہ عالم ہاروی دے نا لباس پھٹ گیا تے آپ دی جُتی بھی ٹوٹ گئی بابا جی نے اپنا لباس تے اپنا کرتا مبارک دیتا تے اپنے جوڑے پاک اپنے نالین پاک اپنی جُتی مبارک بھی عطا کی تھی فرمایا شاہ جی آپ آ لیا کرو شاہ جی نے کرتا تے پہن لیا پر ہون بابے دی جُتی ہوئے تے پیرا چ کیویں پاواں پتہ کی کیتا اج میں تمیز بابا جی دے اندر تسی مڑا کے گل چ نہیں پا لیندے کہ چنن شاہ عالم ہاروی نے بابا جی تاجدار چورا شریف دے جوڑے مبارک اپنے سینے نال لگا لے مڑا کے نا ڈوری وچ سبحان اللہ سمجھ نہیں آئی ورنہ سبحان اللہ دی ایسی چھل آؤندی کہ مدینے تک آواز چلی جانی سی یار سیدزادہ ہوئے آپ چنن شاہ عالم ہار دا تاجدار ہوئے پر بابا جی دی جُتی مبارک نو جوڑے پاکا نو نا انہاں نے ڈوری پا کے تے سینے نہ لگا لیا ایک طرح بابا جی نے دیکھا کہ ایک کرتا بھی پھٹ گئے آپ نے اسے ویلے اپنا کرتا دوسرا منگوا کے فرمایا چل چنن شاہ اے اتار تے آپ پہن آپ نے جدو کرتا اتاریا تے بابا جی نے دیکھا تے نیچے آپ دے جوڑے پاک انہاں سینے نہ لگا کے رکھے بابا جی نو آگیا پیار فرمایا ذرا ادھر میرے قریب آئے تے سینے لگا کے ایک کوئی نگاہ کی تھی کہ بلائے دیا منزلہ طے کرا کے فرمان لگے اے نہ سمجھی کہ ہورے اللہ لکھیتیاں مسلح دے وظیفے پڑھیاں بلائیتاں مل دیا ہے فرمایا نا کمائیاں ہو کر دینا جنہ دے ماں پہ کنگال ہوں نے فرمایا جنہ دے ماں پہ کنگال ہو نا کما کے او کھا دیا نے خسمہ والیاں کما کے نہیں کھا دیا خسمہ والیاں کما کے نہیں کھا دیا کما دے خسم نے کھا دیا گھر والیاں ایک منٹ جی چنن شاہ عالم ہاروی بنا دیتا یہ جو ہو گیا چنن شاہ تے میں پڑھا سی بنن چنن تے لاسانی یہ لسانی کی ہے حضرت پیر جماعت علی شاہ صاحب ثانی سننا 2 سننا تے ایک نے جماعت علی محدث علی پوری بنایا تو دوسرے نے فرمایا ثانی دوسرا جماعت علی ہویا کہ حضرت پیر جماعت علی شاہ صاحب رسانی رحمت اللہ علیہ بابا جی سرکار نہ چورت دی گلی چ جا رہے تے بابا جی فرمان لگے پیر جماعت علی ایتھے ہی کھلو تے میں ہونا ہی آیا 3 دن دے بعد بابا جی آئے تے پیر جماعت علی شاہ اوتھے ہی کھلوتے سبحان اللہ بابا جی ادور بے کے فرمان لگے جماعت علی ایتھے کیوں کھلوتا ہے عرض کی تھی لجپالا تجھے فرمایا سی ایتھے ہی کھلوی میں ایتھے ہی کھلوتا ہوں سینے لگا کے ایک کوئی نگاہ کی تھی تے لسانی بنا کے فرمان لگے تم میری راما چ کھلوتا رہے ہیں جا زمانہ تیری راما چ کھلوتا رہے میں اس چنن تے اس لسانی دی گل کرن لگا ہاں ایک نگاہ
نگاہ دا کمال ہے میرے بابے چورے والے دی دا ایک نگاہ دا کمال اس بات میں بڑیا بنن چنن لاشانی خدائی پیر چم دیئے نظر چورے دے ولیاں دی بڑی اکثیر بیکھی ہے کوئی ایک چنن تے لاسانی راول پنڈی دا بازار تے بابا جی سرکار تشریف لے کے جا رہے تے راول پنڈی دے بازار دے وچ نا ایک للاری کپڑے پہ رنگ دے للاری کپڑے پہ رنگ دا تے بابا جی دا حسن ویکھیا نا اولیاء اللہ الذین اذا رؤوا ذکر اللہ ولی ہوندا یو جنوں ویکھیے تے خدا یاد آ جائے سبحان اللہ تے حسن ہوے سید دا ہوے بھی ولی تے ولی بھی ہوے جڑے پیدائش دے اتے دادا جی نے فرمایا ہوئے کہ تیرے وچوں 1.25 لاکھ ولی پیدا ہون گے سبحان اللہ 1.25 لاکھ ولی تیری نگاہ دے فیض نال بنن گے جدو حسن ویکھیا نا للاری نے تے قریب آ کے تے ہاتھ چمے تے قدم بوسی کر کے کہنے لگا بابا جی 2 گھڑیاں ذرا میری دکان تے بیٹھا جو برکت ہو جائے لاجپال ہی ہوندے نے آپ بیٹھ گئے تے للاری نے نا ویکھیا تے بابا جی نے نا اس طرح کہندے تے اس طرح کالی کملی والی سنت رکھی سی نا چنری رکھی تے للاری کہنے لگا بابا جی اجازت ہوے تے تہاڈی چنری نہ رنگ دے ہاں آپ نے اس طرح کر کے للاری نے جدوں چنری مبارک دتی نا او ہن رنگ دے تے رنگ دا نال پیا پوچھدا بابا جی کی کردے ہو بابا جی کی کر دیو آپ فرمان لگے جی تسی کی کر دیو کہنے لگا ویکھ لو میں للاری ہاں میں کپڑے رنگنا تے بابا جی فرمان لگے میں بھی للاری ہاں تو للاری ہیں تے میں بھی للاری ہاں اچھا بابا جی تہاڈی دکان کتھے وے فرمایا میں چورا شریف لگا رنگنا وا اچھا جدوں او چنری رنگی نا تے بابا جی نے بڑے ادب نال پیش کیتی ہن بابا جی نے جدوں چنری لے لئی نا آپ اپنے کندھے تے رکھ کے ٹرے نا للاری آواز دے کے کہنے لگا بابا میں اپنا کاریگری وکھائی ہے یہ تو للاری ہے اپنی کاریگری وکھا وکھائی ہے تو کاریگری وکھا دے کہ میاں صاحب کی زبان چے آکھائی کہ للاری نے آکھیا قلب میرے تے ایک قلب میرے تے آئے اے چندرا وجیا ہاتھ تیرے نام خدا دے کھولی جندیرا لو لگے دل میرے للاری بول کے کہنے لگا بابا جی ذرا اپنی کاریگری وکھایا ایکو نگاہ مڑ کے میرے بابے نے ویکھیا فرمان لگے جاؤ للاریا اگے کپڑے رنگ دا سے ہن دل رنگیا فرما کے کپڑے رنگ دسا جا دل لگیا تھا اور للاری پتہ کون ہے او آج بھی عید کا راول پنڈی کا تاجدار جنہوں حضرت خواجہ عبدالکریم رحمت اللہ علیہ میں چھوڑا ایک نگاہ کا کمال ہے سارے میرے بابے دا
وہ جے درد ٹکڑے کھان والے کو بابری شریف دا تاجدار بن جائے، کوئی علی پور دا تاجدار بن جائے، کوئی چنن شاہ آلو مہاروی بن جائے، کوئی موری والا تے کوئی موڑے والا بن جائے۔ ایک نگاہ ہن میرے لباں چوں نکل گیا بابری دا نام، پھر وہ بھی گل سنا ہی دیواں۔ ہولا جا بولو، بار آواز نہیں جانی چاہیے تے ہاتھ نہیں چکنا، مات کدھر کوئی شہید نہ ہو جائے۔ بابا جی کہتے ہوتے ہیں کہ ودی نو ستے ہی خیران دیا تھے، ہاتھ چک کے بولو میں پتہ لگے میں سرکار دے جوندے جاگ دے غلاماں چ بیٹھا۔ سبحان اللہ۔ یہ پاکستان دی ہر شہر دی نمائندگی یہ تھے، بلکہ پوری دنیا کی نمائندگی ہو رہی تھے۔ ماں بھی چونکہ سیاں دے جوڑے دی خیرات ہے کہ ہند سے دنیا پھردا رہنا، میں نے تو آڑے جو کئی بیلیاں نے ایک فون پتوں کی دعا کہ میرے کان چ کہہ رہے ہیں کہ میں نے علامہ دینا ہے کہ آسی صاحب وکرے وکرے شہریں چ جاندے ہوئی نہیں سبحان اللہ کروا دے ہوتے کسرے عارفاں تے تواڈے کول بندے بولے ہی نہیں۔ روند نہ مارو، اونچا ہاتھ چک کے اونچا بولو سبحان اللہ۔ سبحان اللہ۔ اے دریائے جہلم گجرات دے قریب کشتی پہ پار کرے تھے، کشتی چ تین بابے بیٹھے، ایک بابا کون ہے جڑا میرا تے تہاڈا بابا۔ میں تعارف ہی صرف حاضر کرا کے گل چلے۔ تاجدار چورا شریف حضور بابا جی سرکار کشتی چ بیٹھے تھے، کشتی وچ دوسرا بابا کون ہے؟ بابری شریف دا تاجدار گجرات دا حضرت خواجہ غلام محی الدین صاحب رحمۃ اللہ علیہ، تاجدار بابری شریف۔ تیسرا بابا بابا جی دا خادم سی، او دا نام سی حافظ مہر الدین، تو نبینا سی۔ دریائے جہلم دے درمیان چ کشتی گئی نا تے حافظ مہر الدین جڑا نبینا سی کہنے لگا بابا جی یہ دریا کنا کو ڈونگا ہوندا ہے؟ بابا جی ہمیں پیار نہ فرمان لگے حافظہ آپ ہی چھال مار کے ویکھ لیا، کوئی کو پکا ہی سنی سی، انہیں آؤ ویکھیا نہ تاؤ ویکھیا تے انہیں چھال مار دیتی۔ سبحان اللہ۔ دریائے جہلم نے چھال مار دیتی۔ خواجہ غلام محی الدین صاحب باوری شریف والے رون لگ پے۔ بابا جی فرماتے نے تو کیوں رونا ہے؟ عرض کی سرکار انہوں تے نظر ہی نہیں آندا تے تیرنا بھی نہیں آندا، اکھاں تو نبینان مارو نان تو اٹے آکے چھال ماری ڈوب کے مر جائے گا۔ بابا جی ہاس کے فرمان لگے جنہیں آکے چھال ماری انہیں کوئی ڈوبن دینا ہے، جنہیں آکے چھال ماری انہیں کوئی ڈوبن دینا ہے۔ کشتی کنارے لگی تے حافظ مہر الدین کشتی تے جان تو پہلے ہی سکا کنارے کھلوتا۔ خواجہ غلام محی الدین صاحب باوری شریف والے قریب جا کے فرما دینا حافظہ تینوں تے تیرنا نہیں آندا تے تیرا تے لوں بھی گلا نہیں ہویا۔ حافظ مہر الدین بول کے کہنے لگا عملہ والے لنگ پار گئے بے عملے وہ کھا دے غلام فریدہ اڈ بن نہیں دیں بے ہندے کامل پیر جناب۔ سبحان اللہ۔ سبحان اللہ۔ سبحان اللہ۔ واہ واہ واہ۔ سبحان اللہ۔ سبحان اللہ۔ غلام فریدہ ڈبن نہیں دے دے ہندے کامل پیر جنا دے گل سنا دے ماں دریا کوشش کرو سبحان اللہ دا بچے لکھا سبحان اللہ۔ اٹک چورا شریف ضلع اٹک دے اندر دریائے اٹک دے قریب حضور بابا جی تبلیغی دورہ کردے پہنچے تو اثر دی نماز دا ویلا اثر دی نماز دے ویلے نا دریائے اٹک دے بالکل کنارے تے بابا جی نا تشریف فرمات ایک مولوی صاحب پنڈ دے آئے قریب تو پنڈ تھی وہ کہنے لگے بابا جی معراج شریف دا مہینہ ہے تے رات اسا پنڈ تقریر کر کے فرمایا کہ راتی کملی والے آقا علیہ السلام شب معراج بس آسمان تو گزر گئے۔ اس سرکار نے آسمان کی میں پار کر لیتے عرشاں تک کی میں ڈر گئے۔ بابا جی حضور فرمان لگے مولوی جی اثر دی نماز دا ویلا نماز پڑھ کے تے پھر دس رہے ہاں
تو سکتے غور کیتا ہوئے کہ چورہ شریف دے جتنے پیران نظام نے جتنے سادات کرام نے ایک کوشش کرتے ہیں کہ نماز دی امامت خود نہ کرائیے، کوئی نہ کوئی عالم دین نو کوشش کرتے ہیں کہ اگے کھڑا کر دیئے تھے اے نماز پڑھا ہوا۔ بابا جی سرکار دی بھی یہی عادت مبارکہ سی، آپ جماعت نہیں کرانی، کسی عالم دین نو کھڑا کر دینا، تُسے اعزاز دینا ہوتا سے نا، شرف عطا کرنا ہے نا۔ مگر اس دن بابا جی حضور فرمان لگے آج جماعت میں آپ کراواں گا۔ سبحان اللہ۔ سامنے دریائے اٹک پیا چل دائے تے آپ نے فرمایا جماعت میں کراواں گا، تے جد اس کتارہ درست ہو گیا تے مولوی صاحب نے فرمان لگے مولوی جی ادھرا میرے پیچھے کھلو جائے تے نماز آج ذرا دھیان نال پڑھے آجے۔ سبحان اللہ۔ آج ذرا نماز دھیان نال پڑھے آجے۔ جد تکبیر تحریمہ کی پڑھی گئی نا تے بابا جی نے جد نماز دا آغاز کیتا تے پہلی رکعت وچ آپ نے آیت کیڑی پڑھی؟ میں بھی پڑھا جی سبحان اللہ۔ میں کیڑا کلیہ ورتاں تے سبحان اللہ بولو گی۔ سبحان اللہ۔ اجے تے میں شروع ہویا 40 منٹ پورے ہو گئے میرے، میں ہن وزیر آباد جانا، میں نہیں سبحان اللہ دے دے میرا اتھے تک گزارا ہو جائے۔ میں تے عرض کیتا میری چوتھی نسل تاجدار چورہ شریف دی غلام الحمد سبحان اللہ۔ نسلی غلاماں تے میں تے اپنے بابے دیاں گلاں کردا رہا مک دیے نہیں۔ الحمدللہ آپ دیکھ جوڑیاں دی خیرات ہے، شاہی فرما رہے ہیں نسلی بھی ہو تے اصلی بھی ہو۔ سبحان اللہ۔ میرے بڑے میں نے یہ سکھایا جدہ کھائیے گائیے، تو میں تے الحمدللہ میرا تے لنگر مدینہ شریف تو براستہ چورہ شریف تو آؤں گا نا بھائی، تو میں کیوں نہ چورے والے دے گو لگا ہاں۔ سامنے دریائے اٹک پہ چلدا تے بابا جی نے نا پہلی رکعت ہن پڑھیا کے آپ نے جناب دی سبحان الذی اسرا بعبدہ لیلا من المسجد الحرام الى المسجد الاقصى الذي باركنا حوله لنريه من آياتنا انه هو السميع البصير۔ پہلی رکعت دے اندر آپ نے اے آیت پڑھی، دوسری رکعت دے اندر سورہ علم نشرہ پڑھی، جدو عصر دیاں 4 رکعتاں پوریاں ہوئیاں تے بابا جی نے سلام پھیریا، مولوی صاحب کے رہا رہ گئے۔ جدو نماز شروع کی سی دریائے اٹک سامنے پیا چلدا سی، جدو ختم کی تھی دریائے اٹک پیچھے پیا چلدا ہے۔ جی وڑ کے فرمان لگے مولوی جی یہ سمجھ نہیں آئی تے سن لو، میں محمد فقیر ہاں، جے میں انج پار لگا لینا کملی والا کیویں پار گیا سناریا چورا شریف پیران دبی حزب اللہ۔ ہن بولو سبحان اللہ۔ بند رب دے نظر کر تقدیر بدل دے بندے رب دے نظر کر کے تقدیر بدل دے لکھی ہوئی قلم والی تحریر بدل دے۔ کوئی نگاہ کر کے پار کر کے نہ آپ نے فرمایا لے بھائی مولوی صاحب جے میں انج پار ہو جانا تو کملی والا سوچ کیویں پار گیا ہو۔
حضرت شیخ نجم الدین کبرا رحمت اللہ علیہ حضرت شیخ امام فخر الدین دادی دے استاد محترم نے کسی سوال کیتا حضور سرکار آسمانہ تو پار کیویں گزرے سن آپ اس ویلے مسجد چ بیٹھے سن فرمایا مولوی جی میں تانوں سمجھایا سمجھ نہیں انج کرو اے مسجد دا تالا دروازے دا لگا کے نا تسی باہر کھلو جاؤ تے میں سمجھانا انہاں مسجد دا تالا لگایا نا تے آپ مسجد دی دیوار دے وچوں باہر نکل آئے کدے اندر جاندے نے کدے باہر ہوندے نے کدے اندر تے کدے باہر ہوندے نے تے نالے فرمان لگے اے موسیٰ دی گل نہیں حضور دی گل ہے تور دی گل نہیں دور دی گل ہے سبحان اللہ ساڈے بابے جدوں سمجھاون انج کر کے سمجھا لیندے نے انج سمجھا لیندے نے ساڈے بابے گرامی قدر حضرات بندے رب دے دعا کر کے تقدیر ساڑھے فیصل آباد ایک بہت بڑے خطیب تاریخ پاکستان جو گزرے نے حضرت پیر سید افتخار الحسن شہزادی رحمت اللہ علیہ آپ فرماتے ہیں کہ میں ایک واقعہ بیان کیتا کہ اصحاب کہف دے کتے نے جنت وچ جانا آپ فرماتے ہیں میں نے کسے پوچھا مولوی جی کتا نسل دا ہوئے تے برادری دی کتا ہوئے تے ٹور جنت چ جاوے یہ کیویں ہو سکتا ہے نماز پڑھنی ضروری ہے جنت چ جان واسطے اعمال صالحہ ضروری نے جنت چ جان لے ایمان ضروری ہے تے کتا تے جاوے جنت گل سمجھ چ نہیں آؤں آپ فرماتے ہیں میں انہوں آکھیا باپ میری گل سن ایک دن میں ٹرین چ سفر کر رہا تے میں ٹکٹ لینا بھول گیا آپ فرماتے ہیں کہ جب چیکر آیا نا ٹکٹ چیک کرنے واسطے تے میں خیال آیا کہ جی انہیں ٹکٹ پوچھ لیا تے میں کی جواب دیواں گا توجہ بھائی میں کی جواب دیواں گا آپ کہتے ہیں کہ میں اس طرح کر کے ٹرین دے ڈبے چ جھاتی ماری تے ویکھیا او اگلی سیٹ دے اوتے نا ایک سونا جا بابا بیٹھا تے بابا پتہ کون تاجدار چورا شریف سبحان اللہ حضرت بابا جی پیر سید حیدر شاہ بادشاہ رحمت اللہ علیہ آپ فرماتے ہیں میں ویکھیا کہ مینوں خیال آیا چلو اج بچ گئے جدو آیا نا چیکر قریب تے آپ فرمان لگے کہ انہیں میں نے پوچھا بابا جی ٹکٹ تے آپ فرمان دے میں ہونا نالا اچھا جڑا ہونا نالے بولے والا سبحان اللہ پھر بولیا جو سبحان اللہ سبحان اللہ میں نالا اشارہ کر کے آنکھوں نا میں پھر بولیا جے میں پھر بولیا جے میں اینا نالا اور چیک کر گیا میں جو بابا جی دے کھوتے انہیں آکھا بابا جی ٹکٹ بابا جی دے نال خادم بیٹھا سی مگر آپ نے ٹکٹاں 3 چیک کرائیاں چیک کرتے ٹر گیا تے پیر افتخار الحسن شہزادی فرماتے نے میں ان کے بابا جی کو لایا تے میں کہ سرکار بندے تسی 2 تے ٹکٹاں تو 7 نہ لے لیاں ہنس کے فرمان لگے مینوں پتہ سی کوئی بغیر ٹکٹا ہی آ جاندا ہے کوئی بغیر ٹکٹا بھی آ ہی جاندا ہے نا آپ فرما دیں دے سن میں آکھے میں انہیں نہ لاؤ